جنا کافی سارے لوکاں نے کافی سیکٹر جنا اوہ ویکھ لئے نیں، ریسٹورنٹ وی کم وی کر کے ویکھ لیا، سپر مارکیٹ تے کم ویکھ لیا، ہن ٹیکسی والا وی ویکھ لیا، ہور وی جنا پہلاں جنا اوہ لک توری وغیرہ سن۔ تے میرے خیال نال ہن جیہڑی ینگ جنریشن اے، اوہنوں جنا اوہ I T دی طرف آؤنا چاہیدا۔ سپین اوہ کافی پچھے اس چیز دے۔ تے ایہدے وچ اگر تسی پیسہ کمانا چاہندے ہو، ٹھیک ہے نا، تے تسی اس شعبے چ آ سکدے ہو۔ اک تے صاف ستھری جاب ہے، کی نام ہے، تے اگر، کی نام ہے، تسی چاہو تے ظاہری گل ہے اپنا سافٹ ویئر ہاؤس وغیرہ جنا اوہ وی اوپن کر سکدے ہو اوتھے۔ میرے خیال نال جنا اوہ اس ٹائم جنا بارسلونا سکوپ کافی ہے اس چیز دا۔ تسی پہلاں اس چیز نوں ذہن چ رکھو کہ تسی شروع کتھوں کرنا ہے، ایہدے بارے تسی معلومات وغیرہ لوو۔ I T دی فیلڈ بہت وڈی فیلڈ ہے، جنا تسی سارا کجھ نہیں سکھ سکدے آ۔ تہانوں چوز کرنا پینا کہ میں کتھے جانا چاہنا۔ میں گرافکس جانا چاہنا، میں ڈیزائننگ چ جانا چاہ رہیا، ویب ڈیزائننگ جانا چاہ رہیا، میں ایپلیکیشن دی طرف جا رہیا، میں انفارمیشن ٹیکنالوجی ول جا رہیا، مطلب کہ جنا جیہڑی اے آئی اوہدے ول جانا چاہ رہیا، ٹھیک ہے نا، سائبر سیکیورٹی ول جانا چاہ رہیا۔ بہت سارے آپشن نیں، تسی کوئی وی چوز کر سکدے ہو۔ لیکن جیہڑی شروعات ہے نا، اوہ تہانوں میرے خیال نال جیہڑی ہے نا، اوہ کرنی چاہیدی ہے۔ اگر تسی کوڈنگ ول جانا چاہندے ہو، تے اوہدی جیہڑی شروعات ہوئے گی، تہاڈی ویب ڈویلپمنٹ ہوئے گی، ٹھیک ہے نا۔ اوہدے وچ کافی سارے کورسز نیں، ٹھیک ہے نا۔ اگر تسی ڈیزائننگ شروع کرنا چاہندے ہو، تے اوہدے واسطے تہانوں شروع چ HTML، CSS، boot strap چ یا جاوا سکرپٹ وغیرہ چ تہانوں جانا پینا ہے، ٹھیک۔ لیکن کیونکہ اس توں بغیر تسی ڈائریکٹ، کی نام ہے، اوہ کوڈنگ ول نہیں جا سکدے۔ تسی اگر کوڈنگ وچ جانا ہووے تے کوڈنگ وچ جانا، کافی ساری لینگویج جیہڑیاں نا اوہ اس ٹائم چلدیاں نیں پئیاں۔ پہلاں لوکی جنا PHP کر رہے سن، لیکن PHP ہن بہت ہی پرانا ہو گیا، ٹھیک ہے۔ اگوں دیاں لائبریریز وغیرہ چلدیاں نیں پئیاں۔ اس ٹائم لاراویل جیہڑی ہے نا اوہ اچھی، مطلب کہ جیہڑی سیکیورڈ ہے، ٹھیک ہے نا۔ PHP جنا اوہ زیادہ سیکیورڈ نہیں ہے کیونکہ سمپل ہے، اس واسطے اوہنوں ہیک کرنا جنا زیادہ آسان ہے۔ اس توں علاوہ جنا پائتھن ہے، تسی پائتھن جنا اوہ کر سکدے ہو پائتھن نوں۔